پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دے بھارت وچ میڈیا کو سخت دباؤ دا سامنا کرنا پی رہا ہے۔ حال ہی وچ مودی حکومت سن معروف بھارتی میگزین کو حکم دتا سا کہ وہ مقبوضہ جموں کشمیر دے پونچھ ضلع وچ بھارتی فوج دے ہتھوں شہریاں دے تے ظلم و تشدد اور انہاں دے قتل دے تے آن لائن رپورٹنگ کو حذف کرے۔ بھارتی جریدے دی کاروان دی طرف تے شائع کیتی گئی اس رپورٹ وچ دسمبر وچ بھارتی فوج دی حراست وچ 3 کشمیری شہریاں دے قتل دے واقعے کو دنیا دے سامنے واضح کیتا گیا سا۔ بھارتی وزارت اطلاعات دی طرف تے جاری ہدایات وچ دی کاروان کو اس مضمون دے شائع ہونے دے محض 24 گھنٹاں تھے اندر ہٹانے دا حکم دتا گیا ہے۔ کاروان دی کہانی جس دا عنوان ہے فوجی کیمپ تھی چیخاں پونچھ وچ بھارتی فوجیاں دے ہتھوں شہریاں دے تشدد اور قتل دی تفصیلات اتے مبنی ہے۔ جریدے دے اتے سچائی دے اتے مبنی مضمون کو ہٹانے دے واسطے دباؤ بھارت وچ آزادی صحافت اتے حملے دی ایک اور باندھی مثال ہے۔ تنقیدی مواد کو بزور طاقت حذف کرنا مودی حکومت بھارت وچ تیزی دے نال بددا ہویا ایک عام رجحان ہے۔ انڈین ڈیجیٹل رائٹرز گروپ انٹرنیٹ فریڈم فاؤنڈیشن سن بی جے پی حکومت اتے تنقید کردے ہوئے آخیا کہ جریدے کاروان دے اتے اپنی رپورٹ حذف کرنے دے واسطے حکومت دی طرف تے دباؤ تھی بھارت وچ آزادی صحافت اتے عائد قدغن دی عکاسی ہوندی ہے۔ کاروان پہلا نیوز پورٹل نہیں ہے جس کو مودی حکومت دی طرف تے تنقیدی مواد ہٹانے دے احکامات جاری کیتے گئے ہیں، بلکہ 2014 میں مودی دے اقتدار سنبھالنے تھی بعد تھی بھارت وچ میڈیا کو RSS دی پالیسی دی پیروی کرنے دے مجبور کیتا جا رہا ہے۔ آزادی صحافت دی عالمی درجہ بندی وچ بھارت دی پوزیشن دن با دن گراوٹ دا شکار ہے۔ مودی حکومت دی طرف تے میڈیا دی رپورٹنگ دے پابندی دا اے نتیجہ ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی زمینی صورتحال کو چھپانے دے واسطے کئی طرح دے ڈرانے اور دھمکانے والے حربے استعمال کیتے ہیں۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس سخت سینسرشپ لا کے مقبوضہ جموں کشمیر وچ جو کچھ ہو رہا ہے اس کو دنیا دے کسی بھی صورت وچ چھپا نہیں سکدا۔